السلام تشریف فرما، میرے نبی پاک علیہ السلام دے صحابہ بھی تشریف فرما۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ساتھیو میرے صحابہ دی جماعت، آج میں تواڈے کولو ایک سوال کردا جی میں مسجد بندہ بیٹھا ہوئے تے استاد اپنے شاگردہ کولو سوال کردا ہے، میرے شاگردو سوال دا جواب کیا ہے؟ سوال دا جواب کیا؟ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ انج سمجھو چاند تشریف فرمائے، چاند دے ارد گرد میرے نبی دے صحابہ ستارے موجود نے۔ اللہ اللہ اللہ، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا صحابیوں میں آج سوال کردہ کیسا وہ منظر ہوئے گا جدو میرا پیغمبر میرے نبی دے صحابہ کو سوال کردہ ہوئے گا، اگو صحابہ بول دے ہونگے میرے نبی نال گلہ کر دے ہونگے، ایسے کر کے تے میرے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے اللہ میں کاش وہ پتھر ہی ہویا ہوندا جیڑا میرے پیغمبر دے پیراں تھلے آیا کردا۔ سبحان اللہ، میرے نبی دے صحابہ آپ نے فرمایا میرے صحابہ مینوں دسو بہادر بندہ کون ہے، دلیر بندہ کون ہے، بہادر کون ہے؟ سبحان اللہ، میرے نبی دے صحابہ عرض کر دے محبوب بہادر تے ہوئی ہوندا نا جندے کولے اسالہ موجود ہوئے، طاقتور تے ہوئی ہوندا جندے کولے جناب طاقت موجود ہوئے، جندے کول چار بندے پیچھے ہون تے بندے آکھنو میاں اسی تیرے نال آ۔ میرے پیغمبر نے فرمایا نا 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 میرے صحابہ او بندہ بہادر نہیں ہوندا، او بندہ طاقتور نہیں ہوندا جندے پیچھے چار بندے ہون، او بندہ طاقتور نہیں ہوندا جندے کولے اسالہ موجود ہوئے، او بندہ طاقتور نہیں ہوندا جڑا جناب طاقتاں دا مالک ہوئے، جی جی جندے کول دنیاوی قوتاں موجود ہون۔ جی سونیا پھر تسی دس دیو او کون بندہ ہے؟ ادھر بچیو نوجوانوں میرے ول ویکھیا جے، ہر گل تے غصہ نہیں کریدا، چھوٹی جی گل نوں پہاڑ نہیں بنا لویدا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا صحابہ اصل دے اندر بہادر تے طاقتور وہ بندہ ہے جنوں غصہ آ جائے تے غصے نوں پی جائے تے اگلے بندے نوں معاف کر چھڑے۔